والصلاة والسلام على سيد الرسل والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واتقوا فتنة لا تصيبن الذين ظلموا منكم خاصة واعلموا أن الله شديد العقاب آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله دوستو السلام علیکم. حمد و درود تو بعد اس عاجز دی دعا ہے قدرت کاملہ والے مولا تعالی دی بارگاہ دے اندر کہ ناچیر نو خاندان دوستاں سمیت ہر شر تو اپنی رحمت دی پناہ عطا فرمائے اور دونوں جہاناں دے اندر عافیت و سعادت بخشے. اج دے خطبہ جمعۃ المبارک دے اس مختصر وقت دے اندر جڑا مسئلہ چیف جسٹس دی برطرفی دا اٹھا کھڑا ہے اور پھر جلوس جلسے وغیرہ ایسے فتنیاں دے متعلق جناب دے قرآن و سنت دے نال کچھ نصیحت آموز گلاں گوش گزار کرنا. اللہ جل شانہ نے قرآن حکیم فرقان مجید دے اندر سورت انفال آیت نمبر 25 وچ ارشاد فرمایا ہے وَاتَّقُوا فِتْنَةَ لَا تُصِيبَنَّ الَّذِينَ ظَلَمُوا مِنْكُمْ خَاصَّةً
وَاعْلَمُوا أَنَّ اللَّهَ شَدِيدُ الْعِقَابِ. اور بچو ایسے فتنے تو جیڑا ہرگز نہ پہنچ سی انہوں جڑے تھوڑے چو ظلم کر بیٹھے نے، خصوصاً یعنی صرف اور صرف ظالماں تک یا ظلم زیادتی کرن والیاں تک محدود نہ رہے گا، بلکہ اس فتنے دی زد دے اندر کرن والے اور نہ کرن والے وچ شامل ہو جان گے. ایسے فتنے تو بچو اور اللہ تعالی نو جانو کہ وہ سخت عذاب والا ہے. یہ آیت کریمہ دا ایک مفہوم جناب دے سامنے پیش کیتا ہے. اس دی تفسیر دے اندر مفسرین کرام لکھیا ہے فتنے تو مراد فتنیاں دے اسباب ہیں گناہ، معاصی، اللہ تعالی دی نافرمانی والے کم. انہاں ویخ کے چپ رہن والے بندے، خاموش رہن والے بندے، طاقت ہون دے باوجود نہ روکن والے بندے، جدوں اللہ رب العالمین اپنا غضب، ناراضگی اتاردا ہے، وہ پھر جڑے کرن والے نے وہ تے چپ رہن والے وہ سب نو پھر وچ لپیٹ لیندا. کرن والے تے ظاہر وہ حقدار ہے ہی سن اللہ تعالی دے غضب اور ناراضگی دا. نزول انہاں دے اوتے حق بندا سی، لیکن چپ رہن والے بھی قدرت دے باوجود نہ روکن والے وہ بھی نال شریک ہو جاندے نے اور مستحق بن جاندے نے اللہ تعالی دے اس غضب اور ناراضگی دا جڑے غضب اور ناراضگی کرن والےاں نوں آئیے وہ چپ رہن والےاں نوں بھی لے لیندی. پھر اللہ تعالی دے عذاب دیا مختلف شکلاں نے، آپس دی سختی، لڑائی، فتنے، املاک دی تباہی، جھگڑے، جلوس، نسلی فسادات، لسانی فسادات، برادریاں دے جھگڑے، یہ سارے اللہ تعالی دی طرفوں عذاب ہوندے نے، سزاواں ہوندیاں نے. اس دے غضب اور ناراضگی دی ایک شکل ہوندی اور جزا ہوندی اصل برائیاں دی تے برائیاں تے چپ رہن دی. قرآن پاک اور سنت رسول پاک سرکار تو ایو سمجھ آؤں ہے مسئلہ جڑا میں بیان کر رہا. اس سلسلے دے اندر دو احادیث مبارکہ میں جناب نو سنانا، دو روایت کہ ایسے جدوں فسادات آپس دیاں سختیاں دے اٹھ کھلوندے نا، اس لیے مرن مران والے سب دے سب ہلاک تے برباد تے جہنمی ہوندے نے. ہوندا جو غضب الہی ہے، کوئی کرن والے کوئی چپ رہن والے، سب واسطے وہ جہنم دا بالن بنتے ہیں اور سب واسطے عذاب الہی ہوندا ہے، غضب ہوندا ہے اور ادھروں مردے گئے ادھر جہنم داخل ہوندے گئے. یہ دو احادیث مبارکہ اس سلسلے سنانا تھا. اور دونوں احادیث مبارکہ دا حوالہ مصنف ابن ابی شیبہ حدیث کی کتاب ہے، امام بخاری رحمت اللہ تعالی علیہ دے استاد اور شیخ دی کتاب الفتن
آخری جلد دے اندر یہ دو احادیث مبارکہ موجود ہیں. اسید بن متشمس فرماندے نے کنا عند ابی موسیٰ، اساں ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ صحابی پاک دے کول بیٹھے ساں. فقال الا احدثكم حديثا كان رسول الله صلی اللہ علیہ وسلم يحدثنا، فرمان لگے تانوں میں وہ حدیث نہ سناواں جڑی رسول کریم سرکار سانو بیان فرماندے سن. گل قلنا بلا، اساں عرض کیتی کیوں نہیں سرکار بیان فرماؤ. قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمایا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا تقوم الساعة حتى يكثر الحرج، فرمایا قیامت قائم ہونے تو پہلو پہلو قتل عام ہو جان گے. بند کرو یار کنے فرمایا قیامت قائم ہون تو پہلو پہلو قتل زیادہ ہو جان گے، حرج زیادہ ہو جائے گا. اسان کیتی یا رسول اللہ حرج کنو آندن؟ فرمایا القتل القتل، قتل. قلنا اکثر مما نقتل اليوم، جنہ اساں عرض کیتی صحابہ کرام فرماندن اساں عرض کیتی نبی پاک دی بارگاہ وچ جن اج اساں قتل کرنے آئے انہاں تو ہی ود ہون گے. آپ نے فرمایا لیس بقتلکم الکفار، یہ کافراں دا قتل نہ مراد کہ اس لیے کافر زیادہ قتل ہون گے. یعنی صحابہ نے عرض کیتی کہ ایسا ہوں کافراں نوں مارنے آ، جہاد کرنے آ، جن ایسا کافر مارنے آ اس تو ہی ود اس لیے کافر ماریں گے، اس لیے مارن گے مسلمان. آپ نے فرمایا کافر قتل کرنے میں نہیں پیاندا، ولکن یقتل الرجل جارہ و اخاہ و ابن عمہ، بندہ مارے گا اپنے ہمسائے نو، اپنے برا نو، اپنے چاچے دے پتر نو. قال فابلسنا حتى ما يبدي احد منا عن واضحہ، صحابہ فرماندے نے اساں تے مایوس ہو گئے تے انج گم سم ہو گئے کہ ساڈے چوں ہاسا بھی کسے دا نہ رہیا، بند پریشان ہو گئے بھی ان دے حالات ہون گے بھی آپس وچ مسلمان بھرا نو تے چاچے دے پتر نو تے جناب ہمسائے نو قتل کیتی جان گے. قال قلنا ومعنا عقولنا يومئذ، اساں عرض کیتی یا رسول اللہ کیا اس لیے اساں عقل والے ہوواں دے؟ صحابہ دے پوچھنے کا مطلب یہ سی بھی انج دا قتل عام، بھی بھرا نو قتل کرنا، ہمسائے نو قتل کرنا، چاچے دے بھرا رشتے داراں نو قتل کرنا، یہ کوئی عقل والے بندے دا کام نہیں. صحابہ نے عرض کیتی یا رسول اللہ کیا اس لیے عقل والے ہوں گے؟ آپ نے فرمایا تنزع عقول اکثر اہل ذالک الزمان، اس زمانے دے اکثر لوگاں دیاں عقلاں کھس جان گیاں. اکثر لوکاں دیاں عقلاں ہی نہیں رہن گیاں. یخلف ہباء من الناس یحسب اکثرهم انہم علی شیء ولیسوا علی شیء. فرمایا اس لیے لوکاں دیاں نسلاں انج ہون گیاں بیکار تے بے عقل تے کسے کم دے نہ، جویں روشنی سورج دی روشن دان یا دروازے تھانی اندر کمرے چ پی رہی ہوئے تے گرد غبار بریک بریک دانے اڈدے اس روشنی چ نظر آوندے نے. فرمایا انج دے کم عقل بے وقوف تے تھڈو کسے کم دے نہ تے ہولے قسم دے بندے ہون گے. انہاں دیاں نسلاں ایڈیاں بیکار ہون گیاں. یحسب اکثرهم انہم علی شیء، وہ بہتے انہاں دے سمجھن گے ہی ہوئی کہ اساں بڑے وڈے کام کرنے پے.
لیکن لیسو علی شے ہون گے کسے کم دے اتنے بھی نہیں ہون گے تے کسے طرح دا انہاں کول ایک حدیث مبارک تشریح بعد کرنا یہ ایک دوسری بھی سنا لینا. علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب سنت. جندب بن سفیان صحابی فرماندے قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ستکون بعدی فتن کا قطع اللیل المظلم. فرمایا انج فتنے ہون گے جویں سیاہ اندھیری رات دے ٹکڑے ہوندے. کیا مطلب؟ جویں اندھیری رات دسدا نہیں ایویں بندیاں نو فتنیاں وچ انہاں فتنیاں وچ دسے گا نہیں کی کرنا ہے تے کی نہ کرنا. دل انج انے ہو جان گے اس لیے. تصدم الرجل کسپد میں جباہ فحول الثیران. بندے انج ٹکرا مارن گے جیویں ڈھگے اپنیاں ٹکرا مارتے ہیں. یعنی کیا مطلب کہ ڈھگے جی آپس بھڑ دے تے ٹکرا مار دینو ان بندے آپس ٹکرا ہی مارن گے تے بھڑن گے. یصبح الرجل فیہا مسلما ویمسی کافرا. انہاں فتنیاں وچ بندہ صبح مسلمان ہو سی اور شام نو کافر ہو جا سی. ویمسی مسلما ویصبح کافرا. شامی مسلمان ہو سی تے سویر کرسی تے کافر ہو سی. فقال رجل من المسلمین یا رسول اللہ فکیف نصنع عند ذلك. یا رسول اللہ ان دے حالات وچ اساں کی کراں؟ آپ نے فرمایا ادخلوا بیوتکم. اپنے گھراں وچ وڑ جاؤ. ادخلوا بیوتکم. اپنے گھراں وڑ جاؤ. وَأَخْمِلُوا ذِكْرَكُمْ. اپنا ذکر گم کر دو. وہ فتنے والے تے پارٹیاں والے تھانوں جانے نہیں نا. انج گمنام ہو جاؤ انہاں دی نگاہ وچ. قال رجل من المسلمین افرأيت ان دخل على احدنا بيته قال رسول الله صلى الله عليه وسلم فليمسك بيده وليكن عبد الله المقتول. حضور جی گھر چ واڑا ون تے مڑ مارن واسطے گھر چ واڑا ون تے مڑ کے کراں. سرکار نے فرمایا ہاتھ اپنا روک لیا جے. اللہ دے بندے قتل ہونے والے بنیا جے قتل کرنے والے نہ بنیا جے. فإن الرجل يكون في قبة الإسلام فيأكل مال أخيه ويسفك دمه ويعصي ربه ويكفر بخالقه فتجب له جهنم. فرمایا بندہ اسلام دے قبے چ ہوندا ہے یعنی اپنے اسلام تے عمل پیرا ہوندا ہے محفوظ ہوندا ہے. پھر نکلدا ہے تے کھاندا ہے اپنے بھرا دا مال اس دا وگاندا ہے خون. رب اپنے دی کردا ہے نافرمانی. خالق اپنے نال کردا ہے کفر تے جہنم اودے تے لازم ہو جاندی. اسلام وچ بیٹھا جہنم نو ٹر گیا. یہ کام کردیاں یہ دو احادیث مبارکہ ساڈے اس وقت دے حالات دا منظر بھی پیش کیتا ہے کر رہی ہیں اور ساڈے واسطے رہنمائی بھی پیش فرما رہی ہیں. اس
وقت فتنے ایویں دے نے جویں رات ہنیر گھک ہوندی ہے نا تے کچھ نہیں دسدا. تعلیمی فتنے، حکومت دے فتنے، ایجنسیاں دے فتنے، ون سمنے فتنے ہی انج دے نے جیڑا بندے نو پتہ ہی نہیں لگدا کہ یار اس لیے کفر کی ہے، ایمان کی ہے، حلال کی ہے، حرام کی ہے، کرنا کی ہے، نہیں کرنا، جائز ناجائز دا کوئی پتہ رہندا ہی نہیں. اور جس لیے یہ حالات ہون نا انج دے فتنے ہون اس لیے سمجھو ایمان نہیں رہا. جس لیے انج دے کیوں کہ ایمان ہے نور. فتنیاں نو آخیا گیا ہنیرا، گوک رات دے ٹکڑے. ایمان ہے روشنی. یہ مطلب یہ نکلیا جدو دل انج دے ہو جان گے کہ انہوں نے تھڈو پتہ ہی نہیں رہنا کفر دا، ایمان دا تے کسے جائز ناجائز دا. تے اس لیے سمجھ لو کہ ایمان اندر ختم ہو گئے. جے ایمان دا نور ہوندا تے ضرور پتہ لگ جاندا کہ اساں اس پاسے جانا ہے یا نہیں جانا. تاں کر کے نبی پاک نے فرمایا بندے ٹکرا مارن گے، بھڑن گے کاندے آنگو، ڈگیا آنگو. اے فلانی تنظیم سپاہی اٹھ پئی تے فلانی اٹھ پئی تے فلانی اٹھ پئی تے پے بھڑ دے جناب. اے پیپل پارٹی ہو گئی تے پے بھڑ دے. اے مجرم لیگ ہو گئی تے پے بھڑ دے. یہ سکولی اج فلانا جناب پل پہ توڑتے ہیں تو فلانے نال لڑتے پہن تے حکومت نو ماری جاندے نے تے حکومت انہاں نو ماری جاندی ہے تے جناب اے پٹھان ہے تے سندھی ہے تے پنجابی ہے تے بلوچی ہے تے آپس وچ پئیاں لڑائیاں. اے اوے لعنتی فتنے نے جڑے رات گھوک ہنیری دے ٹکڑیاں وانگو جنہاں نبی پاک نے فرمایا ہے، جنہاں دے اندر نبی پاک نے فرمایا سویرے مومن ہو سی شامی کافر، سویرے شامی مومن ہو سی سویرے کافر ہو جائے. پہلی حدیث پاک جڑی سنائی اس دے اندر حضور سرکار نے دسیا کہ عقل خس جانی. کی ہونی؟ وہ عقل خسن دا مقصد بھی ہوئی ہے کہ ایمان دا نور اندر خس جانا ہے، جس کی وجہ نال وہ عقل ہی نہیں رہنی جڑی سمجھے کہ اساں جڑا قدم اٹھانے پیا کدے واسطے پہ اٹھانے، یہ سمجھے ہی نہیں رہن گیاں. اس وقت ایمان نال عقل ہی ختم نے. ہوں میں تھانوں موٹی جی گل دسنا اس عقل دے ختم ہون دی. اس ویلے دی مثال لے لینے ہاں. ملا اعلان کیتی کھڑے نے جلوس کڈو، جمعے دا دیہاڑ ہے اج، جلوس کے تاں پولیساں باہر آئی بیٹھیاں جگہ جگہ تے کھل رہی پہ. وکیلاں ججاں وکیل امر جج تو نہیں ہو گے، وکیل انہوں نے اعلان کیتے ہوئے جلوس کڈو. جو قاضی والوں بھی اعلان ہو گیا کہ بس جلوس کڈو تو فلان کرو تو جناب کیوں بھائی افتخار چودھری چیف جسٹس اتر گیا ہے، عدلیہ جو ہے یہ اس کی توہین ہو گئی ہے. ہوں دنیا دے بدترین کھوتے کٹھے کرو نا تے اے وکیل تے اے ملا تے اے جلوسی کنجر بنتے ہیں. ہوں انہوں بندہ یہ پوچھے بھائی اونتھی دے اتے انصاف ہویا کدوں ہے؟ میں تے مثال تمہیں دینا ایک. حضرت سیدنا عبداللہ ابن عمر صحابی رسول صاحب انہوں کسے کوفے دے رہن والے بندے کوفے دے رہن والے بندے نے انہوں مسئلہ پوچھا، حضور یہ دسو حج کردیا بندے کول مچھر مر جاوے تو کی سزا ہے؟ وہ مسکرا پائے تے فرمان لگے واہ بھائی واہ، جیڑی قوم نے نواسہ رسول اللہ دا خون روڑ دیتا ہے اج مچھر دا پوچھن ڈے. وہ جتھے جس قوم تے پورے ملک دے اندر 24 گھنٹے
رسول کریم سرکار دے قرآن دین دا خون رڑتا ہے اتے ایک افتخار چودھری نے ہونا ہے. اتے اینا سال ہو گئے کیڑا ظلم کوٹا چ نہیں ہوں تھانیاں چ نہیں ہوں کچہریاں چ نہیں ہوں کیڑا کفر نہیں ہوں. خود قرآن مجید ہٹیا پیا ہے تے یہودی اگے ودیا پیا ہے. تو انہاں سوراں نو قاضی ہوراں تے انہاں نو اے تے دسیا نہیں جدو ایک چودھری ہٹ گیا تو اٹھ پائے نے بلے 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 چودھری ہٹ پیا. چیف جسٹس نو ہٹا دیتا گیا ہے. یہ عدلیہ کی سراسر توہین ہے. یہ ہمیں گوارا نہیں ہو سکتا. میں نہ بےمانا نو پوچھنا بےمانو ایک کے عدلیہ ایک کے عدل. عدلیہ دی توہین ہوئی ہے تو اٹھ پائے ہو تے عدل دی توہین تے چروکنی تھی. توجہ نہیں فرمائی نے. سوچن دی گل ہے یارو. عدلیہ تے تاں ہوے گی نا عدل ہوے. عدل نہیں تے کوئی غم نہیں. عدلیہ دا ایک بندہ ہٹیا ہے تے غم چڑھ گیا ہے, فکر لگ گئی ہے, پاکستان اجڑن لگا ہے, برباد ہونے لگا ہے, بس اٹھ پو. معلوم ہویا ہے نہ کتے دے پتراں دا اصل مسئلہ اے نہیں. انہاں دا اصل رولا ہے انہاں دیاں عقلاں ختم نے, ایمان انہاں دے ختم نے. اے خود اوہی فتنے نے جنہاں دے بارے نبی پاک نے فرمایا ہے کہ سویرے بندہ مومن تے شامی کافر. اے سوے جنوں شامل کر لیندے نے اپنی تحریکاں تنظیماں چ ایمان لے جاندے نے. او نبی دی امت میں فرمان رسول سنایا ہے جڑا نبی فرمایا گھر وچ وڑ جایا جے. نبی دسیا ان دیاں تحریکاں تنظیماں جنیاں اٹھن گیا شیطانی جلسے جلوس والے شریک نہ ہوا جے, گھر وچ وڑ جایا جے. تواڈے نبی دا فرمان ہے. تکبیر ساڈے سونے نبی نے کیڑی ہدایت ساری نہیں فرمائی. صدقے جاواں اس سونے دے علم تو تے صدقے جاواں ان دی مہربانی تو. اے نہ کہ اپنا خدا دے دتا علم سینے مبارک وچ رکھ گئے. نہ جیڑی جیڑی دی امت نو لوڑ سی وہ گل بھی دس گئے نے, کھول گئے نے. اور قسم خدا دی کر کے آنا ویخ لو جن ملا ملوڈے سن جلسے جلوس توڑ پھوڑ ساری نورانی ہر طرح دے بندے ہر طرح دے ملا کرا دے رہے. لیکن یار میرے حضرت صاحب پڑھے تے کونی, نہ انہاں مصنف ابن ابی شیبہ پڑھیا ہے, نہ انہاں بخاری مسلم ویکھی پڑھی ہے. لیکن ایمان نال دسو آپ آدھے آئی اس پہلے دن سبق پڑھایا کہ جلسے جلوس حرام نے, توڑ پھوڑ حرام ہے. ایمان نال دسو. اور اللہ تعالی دے فضل نال آپ نے کبھی بھی اپنے عقیدت منداں نو اجازت نہیں دیتی کہ جلوس شریک ہو, جلسے شریک ہو, توڑ پھوڑ کرو, ہڑتال کرو, فلان کرو. نہ میری گرفتاری دے دوران بھی حضرت صاحب نے ایمان نال دسو کسے نو کوئی جلوس کڈن دیتا ہے. حالانکہ اس دوران ایجنسیاں والے حکومتی ایجنسیاں والے بندے آ کے دعوت دے سن جلوس کڈو. کئی بار تے سامنے آئے آدھے سن آن کے جلوس کڈو. یہ مطلب یہ نکلیا کہ حکومت یہ انہاں فتنیاں دی کھڑپائیں سردار ہے. یہ خود چاہتے ہیں کہ جلوس ہون, توڑ پھوڑ ہوے, فساد ہو. انہاں دا مقصد ہوندے نے دو. ایک تے لوکاں نو پھڑ پھڑ اندر سٹو تاکہ جیلاں بھی بھری چن تے ساڈے ڈھڈ بھی بھری چن.
قوم تنگ ہوئے پریشان ہوئے، دوسرا مقصد ہوتا ہے ساڈے تو، ساڈے قانون، ساڈے نظام، ساڈے ظلم تو انہاں دی نگاہ پھری رہے تے ادھر ہی مرے رہے۔ تیسرا دین دی گل والے پاسے آنی نہ، انہاں اس پاسے لاؤ اور سنو۔ یہ ایسا قدم حکومت اٹھواندی ہے جس قدم دا نہ دین وچ فائدہ نہ دنیا وچ۔ اور مسلمانوں ساڈا اسلام ایڈا بے وقوف مذہب نہیں، نعوذ باللہ من ذالک، جیڑا مسلمان نو انج دا قدم اٹھواوے جس قدم دے اندر نہ دین دا فائدہ نہ دنیا دا فائدہ۔ قسم خدا دی کر کے آنا، اسلام جدو قدم اٹھواندا ہے اس لیے ایسا قدم اٹھواندا ہے جس نال اندا کی فائدہ قبلہ؟ ایمان نال دسو، 57-58 سال ہو گئے پاکستان نو، آ جلوس کڈے تے آ جلسے تے آ ہڑتالاں، کھ دا فائدہ ہویا ہے؟ الٹا دین دا بھی نقصان، مسلمانوں دا بھی نقصان، دنیا دا بھی نقصان۔ کافر بھی ہسدے ہون گے کہ ایڈے چگلے مسلمان ہیں۔ اساں جو انہاں نو لایا جڑی گل تے یہ چھتی لگ گئے نے۔ میں قسمیہ پیانا ساڈے اسلاف امت تو جلسے جلوس ہڑتالاں ثابت نہیں کر سکتے تھی، یہ سب یہودیاں دا بھیجیا سودا ہے۔ یہ ادھروں آئے، ساڈے اسلام میں کوئی ہڑتال نہیں، کوئی جلوس نہیں۔ ہاں جلسے اسلام دی عظمت دے بیان دے، حق دے سمجھاون دے، حق دے پیغام پہنچاون دے، یہ اسلام ہے۔ پرامن طریقے نال لوکاں نو حق دسو۔ تنقید کرنی ہے حکومت تے تنقید کرو، تنقید ہوے تے حق دے دائرے چ رہ کے ہوے، ایویں نہ تے منہ دے وچوں ایویں بکی جاؤ تے سر کوئی نہ ہوے، آنے کی پیا ہوے خلاف شرع نہ۔ اساں تنقید کرنے ہیں، حکومت تے روزانہ تنقید کرنے ہیں اللہ تعالی دے فضل نال، اور کرتے رہاں گے۔ اور ہر بندے دا، ہر شہری دا حق ہوندا جویں حضرت صاحب فرماندے نے۔ پھر اتوں ہوے بھی جمہوریت، جمہوریت تھی بہن ایک کر دے دی، ہاں ایڈا کھلا کھاتا ہوں اتنے۔ جمہوریت اتنے بابا دوسری پارٹی نو جویں مرضی تنی جاؤ، دوجی پارٹی دے خلاف جویں مرضی بولی جاؤ، سب کھلا کھاتا ہے۔ آزادی رائے ہے، آزادی خیال ہے۔ بلکہ جمہوریت اس تو بھی اگے کم ہے، ہاں جڑا اسلام نہیں وہ جمہوریت بھی ہے، وہ جمہوریت ہے کیونکہ جمہوریت اسلام کا متصادم جو تے اسمبلی دے اندر جتیاں پولے کرسیاں میرے جلسے کدی نہیں چلے، میرے جلسے کدی نہیں چلے۔ اتے ایک پارٹی ہوئی حکومت دی، ایک ہوئی اپوزیشن۔ اپوزیشن کا کیا مانا ہوتا ہے؟ مخالف۔ اپوزیشن مخالف لفظ کا مانا کیا ہوتا ہے؟ مخالف ہوتا ہے نا۔ تو مخالف پارٹی جڑی ہے جمہوریت اندا باقاعدہ ایک وجود بنا کے تے سامنے بٹھا دیتی جاتی ہے کہ آپ مخالف ہیں بولیں۔ یعنی باقاعدہ طور پہ کہ بنا کے مخالف ہو بٹھا دیں نے سامنے تے آندے نے بولو، تے جو جی چاہتا ہے بولو، بھاویں نہ حق بولو تے بھاویں حق بولو، بھاویں سچ بولو تے بھاویں جھوٹ بولو، وہ پھر انہاں کرنی ہوندی ہے جو مخالف انہاں مخالفت کرنی ہوندی۔ حکومت جے کرے صحیح تو وہ آندے نے غلط ہے، حکومت کرے
غلط تے وہ ہوں غلط نو آکھی جان گے صحیح بھئی الٹ جو چلنا ہے. ہوں فرض کرو اگر حکومت کہہ دے نا اینی مخالفت اتنے ہوتی جے کہ اگر حکومت کہہ دے کہ جتنے اپوزیشن والے بیٹھے نے سارے حلال دے نے وہ سارے ڈسک کھڑکان لگ پے نہیں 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 غلط کہہ رہے ہو. ایڈی شدید مخالفت ہوتی ہے جمہوریت. اگر وہ فرض کرو حکومت والے کہہ دیں بھئی جتنے اپوزیشن میں بیٹھے ہو یہ سب کپڑوں میں ہیں وہ نہیں وہ اندر نو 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 ہم ننگے بیٹھے ہیں ننگے بیٹھے ہیں تم کیوں کہہ رہے ہو کپڑوں میں ہے یعنی اتنی شدید مخالفت ہوتی ہوتی. اچھا ادھر تو اتنی شدید مخالفت چل جاندی تو یار پتہ نہیں یہ سمجھ نہیں لگتی بھئی ممبر تے بہ کے جو میرے ورگا کچھ اچھی گل چکرے تو پھر اتنے آتے نے حکومت کے خلاف بولتا ہے. لکھ کر دے دیں کہ اب آئندہ کے لیے نہیں بولیں گے. ادھر جتیاں قبول کرسیاں قبول گالاں قبول. واہ واہ جمہوری ڈرامے بازو واہ. ادھر اتنا کچھ قبول ہے ادھر خالی بولنا قبول نہیں. کیوں وجہ کی ہے یار کدی اس نقطے تے پہنچے جے وہ میں سمجھانا. حکومت سمجھدی ہے بھاویں پے ماردے نے جتیاں تے بھاویں کرسیاں تے بھاویں جو کچھ ہے تے یہ بھی کنجر ساڈے نال دے جمہوری نے نا نظام دے ساڈے نو منن والے نا. ہن وچ جو شریک ہے جو مرضی پہ کرن ساڈا نظام تے ہلنا نہیں کفر تے اوویں قائم رہنا ہے نا. تے اساں ہاں کفر دے پورے نظام تو مکمل طور تے باہر. جدو اسا کرنے تنقید بھاویں ہوندی ہے جتی دی تھان تے کرسی دی تھان تے خالی زبان نال تے ہوندی بھی حق کے وہ آندے نے لے گیا گوڈیوں گٹیوں لے گیا. یہ جڑا بولدا پیا یہ تے قوم نو ساڈے نظام کفر دے خلاف پیا کردا ہے. یہ خود شریک نہیں. یہ جدو دعوت دے گا تے قوم ہو جاوے گی ساڈے نظام دے مخالف ہو تے جدو ساڈے نظام دے خلاف ہو گئی تے اساں تے گئے ساڈا نظام جو گیا تے مڑ اساں تے ککھ دے نہ رہے. ادھر انہاں نو پتہ ہے نظام دے خلاف تے سور ہے نہیں جویں دے اساں سور آئے میں دے اگوں بیٹھے نے. اصل رولا ہے نظام دا. ہاں انہوں نے پتا ہے کہ جیڑی تنقید چشتی ورگا کرے گا یہ کرے گا پورے اسلام دی گل تے پورے کفر دی مخالفت دی گل. ادھر کفر مخالفت نہیں اتے صرف اینا ہی ہے نا یہ اترن تے اسی آئیے یہ اترن تے اسی آئیے یہ اترن تے اسی آئیے تسی جاؤ تے اسی آئیے. رولا تے صرف اینا ہے. وہ یہ تو نہیں آتے بھی جی ٹٹی تسا پہ کھانے جی اصا نہیں کھانے نہ وہ آتے نے تسا نہ کھاؤ سانو کھان دیو پیچھا وہ آتے نہیں اصا ٹٹی کھانی تسا نہ وہ ہوں سارے جانتے ہوتے نے بھی رولا صرف گند کھان دا ہے وہ بھی گند تے راضی تے ہے اصا بھی رولا صرف یہ بھی وہ آتے نے پہلو سانو کھان دیو نہیں اصا نہیں سانو کھان دیو صرف رولا وہ جانتے ہیں. اصا یہ آنے کہ ٹٹی کھاؤ ہی نہ سورو. مولانا مفتی احمد چشتی صاحب میں کسمیا پیانا. ہاں جن اپوزیشن والے ہون باویں مجرم لیگ اپوزیشن ہوئے تو پپلی حاکم ہون پپلی اپوزیشن ہوئے مجرم لیگ حاکم ہون جنیاں تنظیم والے کاف لیگ نون لیگ فلانے لیگ جن یہ حکومت والے مخالف بنن یہ سارے دا منشور ایک ہی ہوتا ہے کہ جیڑا انگریز دا گند تساں کھاندے ہو اساں بھی وہی کھانا ہے. صرف رولا یہ آندا وہ آندا پہلا مینو منہ مار دین وہ آندا پرام مار اونتری دا
پہلو میں گند کھاوا کہ تینوں کھان دیا؟ صرف رولا ہاں آسان کہ اتری دیو گند کھائی دا ہی نہیں، نہ اتلے کھاؤ تے نہ تھلے والے، نرا گند لانت نو پراں کرو، تسا نبی پاک دے نور تے آؤ۔ انگریزی گند کتھے، خدا رسول دا نور کتھے؟ تو آندے نے ہیں بولنا بند کرو۔ اللہ دا بندہ جنوں گند دی چش پی جاندی ہے نا، وہ گند تے ہی رہندا ہے، وہ کدو روٹی والے پاسے ہوندا ہے۔ جنوں نشے دا چسکا جو پی جاندا ہے تے پیا بھاویں روڑی تے ہوندا ہے، وہ آندا ہے ملے ہی ہوئی۔ یہ جڑے کافران دے ٹٹو ہیں نا، منافقین مرتدین نیچری ٹولا، اور انہاں نام مراداں نو گند دا چسکا ہے۔ انہاں نو جدو حضور پاک دے نور دی دعوت دینے آئے آندے نے یہ ہمیں دعوت بھی قبول نہیں، چاہے تم جتنے میٹھے انداز سے کہو۔ مثلا میں ہوں کچھ نہ کہ میں میٹھا انداز اپناواں، میٹھا کہ اے میرے پاکستان، اے ہم وطنوں، اے تنظیموں جماعتوں والے بھائیوں، یہ تم جو کچھ کر رہے ہو اس کو چھوڑ دو، اور برائے مہربانی آ جاؤ کفر کو چھوڑ کر اسلام کی طرف۔ انہاں موڑ بھی آخنا ہے پابندی لگاؤ، بولنے پہ پابندی ہونی چاہیے۔ یہ سانو دعوت دیندا کیوں ہے؟ ایسا ویسے ہوں سمجھ لگی نے۔ ہوں دوستو اگلی گل میری سنو انہاں دے بے وقوفی دی۔ آخے جی ہندو چھوٹا جسٹس سی، چیف جسٹس سی، چھوٹا نائب، کی نام انہوں نے دسیا نے؟ بھگوان داس۔ اے اللہ خدی لعنت ملا انہاں ملوڈیاں تے لعنت جنہاں جمہوریت نو منیا ہے، وہ انہاں دا بٹھا گل ہوے۔ بھگوان داس آکھے سی نائب چیف جسٹس، تے حکومت دا منصوبہ یہ سی کہ ہن او چیف جسٹس جڑا افتخار چودھری ہے انہوں ہٹا کے تے بھگوان نو اگے کرو سن، جی میں گل میرے سننے چاہیے کوئی انجے ہونا ایویں تھی نا بھئی وہ بھگوان داس نو اتے لیاؤ نے چیف جسٹس بناؤ نے۔ ہوں جناب اتے مولویاں دی رگ اٹھ پئی، حرکت چ آ گئی رگ بے غیرتی والی۔ غیرت دی تو ہوئی نا کی اٹھنی ہے، وہ بے غیرتی والی رگ انہوں دی ہل پئی ہے۔ بھگوان داس جو ہے وہ چیف جسٹس بن رہا ہے۔ میں کیا پہلے تے لانتی ہو تساں اے سوچو، تہاڈی بے وقوفی تے مینوں تعجب آتا ہے کہ تہاڈا ملک مسٹر جناح ایڈا لانتی بنایا ہے کہ جس ملک دے اندر قانونی لحاظ دے نال بھگوان داس کھتری چیف جسٹس، یعنی کیا مطلب کہ وڈے تو وڈا عدل و انصاف دا فیصلے کرنے واسطے کھتری ہے۔ ملک اسلامی تے قانون اسلام والا تے فیصلہ ہوتا ہے قرآن والا، تے قرآن کا فیصلہ کھتری کرے گا۔ وہ کھتری نو تے قرآن نو ہاتھ لاؤن دی اجازت نہیں۔ کہ لا سکتا ہے ہندو قرآن نو ہاتھ؟ سکھ لا سکتا ہے؟ جیڑا پلیت ہاتھ نہ لا سکے وہ فیصلہ کرے۔ اچھا ہوں ظاہر بات ہے
یہ مطلب یہ نکلیا تے مسٹر جناح تے نال کیتا دا پیو آخ گیا سی انہیں آخیا سی نہ ہندو ہندو رہے گا نہ مسلمان مسلمان رہے گا. ہوں وہ ہندو جڑا ہے کیونکہ شہریت کے حقوق اس کو کہتے ہیں حقوق شہریت. حقوق شہریت ہندو تے سکھ تے چوڑے تے مسلے سب کیتے گئے برابر. جدو برابر ہو لہذا جس عہدے مسلا بہ سکتا ہے اتے کھتری بھی بہ سکتا ہے. لکھ لعنت جے نظام تے ہے تے اس ملک بنن تے نو میں پاکستان آکھاں کہ کفرستان آکھاں جو اسلام دے اندر تے کافر مسلمان ایک دا فیصلہ نہیں کر سکتا پورے ملک دا فیصلہ کیویں کافر کرے گا. ہوئے سنو تمہارا ملک سیکولر ہے لا دین ہے. پہلے دن تو جس تے مسٹر آخیا سی یہ سیکولر ریاست ہوگی اسے دے تحت ساڈے واسطے ادھر ویکھو بھاویں آوے بھگوان داس بھاویں آوے شیطان داس سارے جج ہٹا کے چوڑے بہا دین کھتری بہا دین مجوسی بہا دین یہودی بہا دین جہو جا اگو قانون اوہو جا چلان والے. میں تے آنا کلمے پڑھن والا ہک نہ ادے ہوے ہون ہی سارے چوڑے. یہ تے ہک نو پر ہوندے نے نا بھئی ایک آ جائے گا بھگوان اتے پہلوں رہا وچ تے کوئی گل نہیں. ہوں اتنے آن لگا پھر سیاست جاگ پئی. اسلامی نظریے دے مطابق میں آنا ہونا توجہ دیگ پکی ہوے سور دی ونڈن واسطے مسلمان چاہیے یا چوڑا بولو ہوئے. جے مسلمان بیٹھے تے سارے آخنا ہے شرم کر حیا کر نہ مرادہ پلیت بھائی ماں نے کوئی شرم کر. قانون ہے انگریز دا 1860 دا یہ ہے سور دی دیگ پکی. ہاں جی اتے جیڑا مسلمان جاوے گا نا انہوں اساں آکھاں گے بھائی ماں نہ شرم کر اترا سور دے اتنے جا بیٹھا سور دی دیگ پہ بنڈنا ہے. جیڑا کھتری جاوے گا اساں آکھاں گے بہت اچھے یہ حق ہی تیرا سی. چوڑا جائے گا تو چوڑا اساں آکھاں گے بالکل ٹھیک ہے اتے ہی بہو. اور اساں اپنے مسلمانوں آکھاں گے مسلمانوں انہاں سور دے سوراں کول فیصلہ کران جاؤ ہی نہ. جس ملک میں اسلامی حاکم نہ ہو قانون اسلامی نہ ہو اس ملک دے مسلمانوں حکم شریعت نبی دی طرفوں کہ جیڑا انہاں دا وڈا عالم ہوئے متقی پرہیزگار ہوئے ان دے کول جا کے فیصلے کراون او جویں قرآن حدیث کے مطابق شریعت دے فیصلہ کر دے دونوں فریق سر جھکا کے تے تسلیم کر کے واپس آ جان. کافر تے کفر دے قانون کو فیصلہ کران نہ جان نبی دی شریعت آکھ دیے. اساں اے آکھاں گے اے لانتی جہو جا نظام اوہو جا چلان والے اور مسلمانوں نہ تھانے جا نہ کچہری جا تو نبی پاک سرکار دے دین دا کوئی عالم سچا لبو ان دے کول جا کے فیصلہ کرا لے شریعت نبی قرآن دے مطابق ان دے تے سر جھکا لے. اے ہوئی تیرے واسطے عدالت ہے اے ہوئی انصاف ہے کسی اور کچہری تکبیر میاں شیر ربانی رحمت اللہ علیہ آپ کی فرماندے ہوں سن بیلیو
وہ آپس رل کے فیصلہ کر لیا کرو تو انگریز دی کچہریاں نہ جایا کرو، ایمان ضائع ہو جاتا ہے۔ اگر میاں شیر ربانی غوث زمان قطب دوران دی گل میں نہ وکھاواں تو جرمدار ہاں۔ امام اہل سنت فتاوی رضویہ جگہ جگہ لکھے، آپ نے فرمایا ایک تے مسلمان بینکاں وچ پیسہ نہ رکھن، یہ اعلی حضرت نے اس وقت منصوبہ دیتا سی۔ دوسرا فرمایا سی اعلی حضرت نے کہ کچہریاں چ پیسہ برباد نہ کرو، ایک انصاف نہیں اتے کفر ظلم ہے، دوسرا پیسہ برباد ہوتا ہے بے دریغ ایویں ایڈا سارا اسٹام تو روپیہ 500 جے کچہری جا کے تسا درخواست بھی دینی تو درخواست بھی مفت نہیں دے سکتے، اتے بھی کچھ لگنا ہی ہے تے صدقے جاواں اسلام دا انصاف ہمیشہ سستا ہے، ادھر انصاف نہیں ظلم ہے تے ظلم بھی مہنگا، اسلام انصاف ہے تو وہ بھی سستا۔ کیسی عجیب گل ہے، کیسی کم بخت قوم ہے جیڑی ظلم مہنگا لوے انصاف سستا نہ لوے۔ یہ مطلب ہے پھر اصا انہوں لوگوں کی صافے چائے کھڑے ہاں جنہوں نے بارے حضور نے فرمایا کہ عقلاں خوش جان گیا۔ خوش گئی عقل کہ نہ خوش ہوں میں مثال دینا کہ اگر میں کہہ دیا کہ یارو فیصلہ کران واسطے حضرت صاحب کو آ جایا کرو، میرے کو آ جایا کرو، یا میں دسنا فلانا مفتی صاحب بیٹھا جڑا شرع نو جانن والا ہے تے ڈنڈی بھی نہیں مارے گا، حق دا فیصلہ کر دے گا، اندر کول جا کے فیصلہ کرا دیا کرو تے تھانے کچہری جان دی نوبت ہی نہ آوے، ایمان ہی بچے، پیسے ہی بچے، انصاف ہی ہوے، سب کچھ ہوے۔ لیکن کیا مننا ہے بابا ایتھے؟ کیا مننا ہے؟ ایتھے صرف جوت چلتا ہے، چن کتھے گزاری گئی رات وے، جدو پولا وکھی وجدا ہے پھر آندا ہے آئے سر آئے۔ اس قوم نو جتیاں کھان دا چسکا پی گیا ہے۔ میں قسم خدا دی کر کے آنا قوم کارا کر لوے نا آپس تے تھانے تے کچہریاں وہ صفے ماتم بچ جاوے، وہ آخن ہے انہوں یہ سیاح کر کے دتا ہے، ساڈا واہ واہ دا دپا چلیا سی، بنیا کی انجے نہیں؟ یہ ظالم جڑے انصاف دین دے بہانے آئے کھڑے ہوتے ہیں ظلم کرنا، انہوں دے سارے ظلم مکے کھڑے ہو، صرف اور صرف بے وقوف قوم دی بے وقوفی نال اے حکومتاں قائم نے۔ میں قسمیہ پیانا جے قبضہ قدرت میری جان ہے، جی میں سونے نبی پاک نے فرمایا تنزعو عقول اکثر اہل ذالک الزمان، اس زمانے دے لوکاں دے عقل بہتیاں دے خوش جان گے، یہ عقل خوشی کھڑی تاں حاکم نے جدو سانو آندے نے، میں نے اگلے دن ایک بندے آخیا اسمبلی جا، اسمبلی جا کے تو اتے گل کر، میں آخیا جی میں بگیاڑا کول جاواں تے بگیاڑا نو سمجھاواں کہ بگیاڑو بکری نہ کھادی کرو، اوتری دا او سور دے سور بیٹھے بگیاڑ، انہاں سوراں نو سارا پتہ ہے اوتے کفر دے حامی، کفر دے محافظ، کفر دے کہ آکھاں تسا نہ کرو، کیوں؟ میں کہا بدبختا تھوڑی بے وقوفی نال اسمبلی بندی ہے، تھوڑی بے وقوفی نال حکومت بندی ہے۔ اساں بگیاڑاں نو نہیں آکھنا تساں ظلم چھڈو، اساں بکریاں نو آکھنا ہے ایدے جاؤ ہی نہ، اگوں بگیاڑ پیندے جے۔ سمجھ نہیں آئی نے؟ اوترا میں کہ میں وچ جا بواں تے جیڑا میں کہ پتہ ہے جیڑا اوتھے بولدا ہے، جیڑا اوتھے بول لیندا ہے یا اندر تن چھڈ دینے۔ جوید ہاشمی اندر پیا، کنے کنے لیڈر بننے والے اندر پے،
جنہ ایویں ہے بھی حالانکہ کفر دے نظام دے وچ سن لیکن ایویں کوئی بلدی پھردی گل انہاں دے منہ وچوں ایویں نکل گئی ہے پارٹی بیس دے اوتے کوئی سچی انہاں چوک کے اندر کر دیتا ہوں حقوق نسواں بل دے وقت کنے استعفا دے کے باہر نکل آئے نورانی صاحب دی بہن نکل نہیں آئی اسمبلی وچوں مرو تساں پتہ نہیں کا ہاں یار اپنے نور نے سن نور تو نورانی ہاں اللہ تعالیٰ ان کی قبر ہوں نور ہی سٹے یہ یاد سکنے بس بخش دے اس نورانی صاحب کی بہن ہے ہوں نس کے آئی ہے اسمبلی ہوں ایمان نال دسو کیوں نکل کے آئیے اس واسطے کہ یہاں پر تو بات ہی نہیں سنتے یہ حقوق نسواں بل جو انہوں نے پاس کیا ہے یہ تو زنا کا بل ہے لہذا ہم نہیں رہتے اندر میں کیا پتر ہون نکل آئے ہو نہیں رہتے کہ ہاں میں کیا سیانے نہیں اصل آئے ہی نہیں چگڑ دے پترو اندر جا کے باہر نکلے تو کھاچی ہوئے نا ایسا اللہ تعالی نے فضل نال نہ اندر گئے نہ باہر نکلے باہر عزت نہ لگے پھرنے ٹھاٹ نال مولانا مفتی فاضل چیشتی صاحب ہوں توڑ پھوڑو سی میں اتنے آئے نے حکومت والے اتنے آئے نے لکھ کے دیو وہ میں کہ جلو کھے کو لکھاو بیٹھے جو ساڈا توڑ پھوڑ یہ وہ اصل تے آئے کھڑے جی لکھواو اصا اللہ تعالی دے فضل نال اینو شرعی لحاظ حرام سمجھنے ہاں اصل دے سونے نبی دے فرمان نو سمجھن والے اصا کوئی چگل تھوڑے ہیں اصا حضور میں ہوں کتاباں لیا کد واسطے مینو شیخ کامل لبا ہے مینو دین کامل لبا ہے میں ادھورا تے ناقص دین پڑھے جڑا ہے وہ اس لیے اللہ تعالی دے فضل نال رکھدا ہی نہیں تے نہ میرا مطلب ہے وہ ذہن رکھنا ادھورا ہاں جی اس واسطے اصا تے شرعی لحاظ نال ہڑتال ہو گئی جلوس کڈن گے مار کوٹ ہوے گی ادھر وہ مرن گے ادھر یہ مرن گے مر مر کے اندر جان گے جدو اندر جان گے اس تو بعد پھر یہ ٹر کے جان گے حضرت صاحب جاندی کرو تاری مہربانی بندے باہر کٹ دو معافی دے پھٹے منہ تے اونتری دے موڑے روڑے پاؤ ہی نہ یہ کی ہوا جی حضرت صاحب پھر جناب تاری مہربانی جناب ویک لو جی وہ وکیلوں بڑا سیاح شمار کر دی قوم آدھے فلانا بڑا اور میرے نزدیک اللہ معافی جنہ جج تے وکیلاں دا ٹولا چگڑے ایڈا ہے ہی کونی ایمان نال جڑے نبی پاک سرکار نے پاگل فرمایا ہے انہاں نو جڑے حضور دے طریقے تے نہ چلن میرے سونے نبی سرور صلی اللہ تعالی علیہ وسلم نے سرکار نے فرمایا ہے کعب بن اجراء اعاذک اللہ تعالی من امارت السفہاء اے کعب بن اجراء تینو اللہ تعالی پاگلاں بے وقوفاں چگلاں دی حکومت تو اپنی پناہ دے اگے سونے نبی سرور نے خود فرمایا یکونوا امراء یکونون لا یهدون بهدی ولا یقتدوا ولا یستنون بسنتی وفي روایت لا یقتدون بهدی ولا یستنون بسنتی او کما قال سونے نبی نے فرمایا بادشاہ حاکم حکومت والے چگڑ بے وقوف کہڑے ہون گے جڑے محمد دا طریقہ شریعت والا چھڈ دین گے توجہ ہے ایمان نال دسو ایک بندے دا لیڑا پلیت ہو جائے لیڑا تو گند دی نالی تے بہ کے تے دھون لگ پوے وہ چگڑ دا پتر ہویا کہ نہ ہویا چگڑ دا پترا گند لیڑا پلیت جو دھونا ہی تے پاک پانی لب
نالی دے پانی نال لیرا پاک کتوں ہونا ہے؟ وہ معاشرہ جو پلیت پیا ہوتا ہے تے پاک کرنے انگریز دا پلیت قانون ہے تے نالی دا پانی ہے. وہ چگل دے پترا نو کون دسے معاشرہ جے گندا پاک کرنا چاہتے جی پلیت قانون چھڈ کے قرآن دا پاک قانون لیاؤ پھر ویکھو. سمجھ آئی کہ نہیں آئی؟ ہاں یہ سب گٹر دے کیڑے نے اترے انہوں کی پتا. ہوں دوستوں اگے میرے پاک نبی نے فرمایا سونے نبی نے انہاں پاگل حاکماں دے بارے فرمایا فمن دخل علیہم وصدقهم بكذبهم وعانهم على ظلمهم فليسوا مني ولست منهم. فرمایا جڑا بندہ انہاں پاگل حاکماں دے کول حکومت والیاں کول جاوے گا انہاں دے جھوٹ دی تصدیق کرے گا انہاں دے ظلم دی امداد کرے گا نہ میرے نے نہ میں محمد انہاں ولا یردون علی حوضی کل قیامت والے دن میں محمد دے حوض کوثر سے کبھی نہیں آون گے. اگے سونے نے فرمایا ملم یدخل علیہم جڑا انج دے حاکماں کول جاوے گا ہی نہیں ولم یصدق بکذبہم انہاں دے کوڑ دی تصدیق کرے گا ہی نہیں ولم یعنہم علی ظلمہم انہاں دے ظلم دی امداد کرے گا نہیں. کیا مطلب نہ وچ بھرتی ہوے نہ انہاں دے جھوٹ ظلم دے کھاتے وچ بھرتی ہوے نہ انہاں دے جھوٹ ظلم دی تصدیق امداد کرے. سرکار نے فرمایا اولئک منی وانا منہم او میرے نے میں محمد انہاں دا ویردون علی حوضی حوض کوثر تے آون گے میں محمد ٹولے لا کے کھلوتا ہواں گا. سبحان اللہ. سمجھ آئی نہیں ہوئے مولویاں نو حدیثاں نہیں دسدیاں نہ مردودہ نے مطالعہ پاکستان جڑا چھاپیا تے جڑی تعلیم دیندے نے حکومت دی ہر کفر ہر ظلم ہر جھوٹ دی تو وہ امداد پوری تے تصدیق کیتی ہوگی. ہاں وہ خدا دے بندے یہ چگل حاکم نے چگل حکومت نے سیانے ہوندے تے حضور دا راہ چھڈ دے. سمجھ نہیں آئی نہیں. اور سنو ہوں توڑ پھوڑ ہوئی گل سمجھا جے کسے دا مال نقصان ہویا تو میں نہ سور دے سور ملوڈیا کو پوچھنا انہاں جلوسیاں شیطاناں دے کولوں وہ شیطان دے پترو اے دسو بئی گسا ہووے کسائی تے کڈیے بکری تے نہ دسو بھئی گسا حکومت تے گڈی عوام دی ساڑ دیتی اور وہ وکیل جڑے نے وہ ایڈے سیانے نے وہ پتلے بنائی کھڑے تھے سپریم کورٹ دے اگے وہ پتلے تے گسا کڈن ڈے تھے. کافر ہستے ہو کافر کی شیطان بھی ہسدا ہوے گا وہ اترے نہ مرادو پینٹو محکمہ ہے ہی پاگل دا پتر پینٹو محکمہ ہے ہی سارا پاگل دا پتر کوئی ایڈے چگل جے نام مرادو بھی جدو ساڑیا تے کٹیا پتلا انہاں نوں کیڑا فرق پینا ہے. وہ تے اللہ دا بندہ اے جڑے حکومت والے تے اے ہوندے نا جی سیاسی اے جڑے جنہاں سیاست اے تے انج دے ہوندے نے انہاں نوں لتر مار لئیے نا تے انہاں نوں فرق نہیں پیندا. اے انج ڈکار لے کے اے سمجھدے نے عزت آنی جانی شے بندہ ڈیٹ ہونا چاہیے. ایمان نال انہاں نوں جتیاں مار لئیے تے انہاں نوں فرق نہیں پیندا. ایمان نال دسو کئی ناظم کئی ایم پی پتہ نہیں ہر الیکشن دے اوتے کٹیندے نے
کٹیندے نے دونوں پارٹیاں لڑ پیندیاں پولیس آ جاندی ہے فوج آن کے لمے پا کے آ جلال پور بٹیاں نازماں نو امیدواراں نو فوج نے آن کے لما پا کے سڑک دے اوتے کٹیا ہے لیکن اٹھدے گئے نے موڑوں میں وہ حالے تک فوٹو کھلوتے ہوں جنہ کنجراں نو جتیاں پہن تے پرواہ نہ ہوئے انہاں نو پتلے کٹن نال کی پرواہ ہونی میاں خدا دا نام جے تھوڑے نبی پاک دا فرمان سچ ہے اپنے اس ہادی رہبر دے پیچھے چل کے خبردار کسے تنظیم جماعت نہ جائے جی کسے جلوس نہ جائے جی کسے ہڑتال شریک نہ ہوا جی ہاں اپنے بوہے بند کر کے گھر بہ جو جی میں حضور سرکار نے فرمایا کیا مطلب اپنے کام میں رہو تے ادھر توجہ کرو ہی ایمان نال دسو میں تھوڑی ایس مسئلے ایس فتنے دے بارے صحیح رہنمائی کیتی ہے یا نہیں کیتی انشاءاللہ العزیز اس مسئلے دے اندر میں جنی ایک سمجھ رکھدا تھا اللہ تعالی دی بارگاہ دیندار نہ بن سا تساں گواہ ہے جے نا آخر دعوانا الحمدللہ منگل والے دن عشاء تو بعد منگل والے دن عشاء تو بعد انشاءاللہ العزیز بیگم کوٹ جامع مسجد عثمانیہ عشاء تو بعد جلسہ اس کل سنگی اے سنگی لا کریے اتے کل نو لاجی نہ لائیے تمہیں کدی او تربوز نہ تھیندے پاویں توڑ مکے لے جائیے پاویں موتیاں چوگی چگائیے کوڑے خو وہ کدی میٹھے لاباؤ پاویں سہ منا گڑ پائیے ایمان سلامتی او ہر کوئی منگدا ایمان سلامتی بلیا ہر کوئی منگدا پر عشق سلامتی کوئی ہو منگنی مان تے شرما عشقوں منگنی مان تے شرما عشقوں اتے دل نو غیرت ہوئی وہ جس منزل تے یارا عشق بجھاوے ایمان نو خبر نہ کائی میرا عشق سلامت رکھی باہو باہو میرا عشق سلامتی رکھی باہو میں ایمان نو دیا پروئی
یارا سار مویا دی مویا دی جو کی جان یارا سار مویا دی ایسا جانے جو مردان ہو قبراں دے وچی او یارا امین پانی پانی قبراں دے وچی دلیا امین پانی اٹھ خرچ لوئی گئی گھردان ایک چھوڑا ماں پیو بھائیاں اچھ دوجا عذاب خبردار میں قربانی اتنا تو باہو باہو میں قربانی اتنا تو باہو جڑا بچ حیاتی علم باجی اج فقیر کماوے اتے کافر مرے دیوانہ ہو ساوریاں دی او بلیا کرے عبادتی ساوریاں دی او کرے عبادت روے اللہ کنو بیگانہ گالا او